السلام علیکم۔ گلاں کرنیاں سوکھیاں تے اوکھے پالنے بول۔ اوتھے بہہ کے کانفرنس وچ ایہہ کہہ دینا بڑا سوکھا بھئی اسیں اپنا میچ جت کے تے اپنی انڈین آرمی دے ناں کیتا اے۔ آہو، آپ تے اوہ کجھ کر نئیں سکدی آرمی تہاڈی۔ چلو تسیں انج ای اوہناں نوں حوصلہ دتی رکھو بھئی خیر اے، تسیں چھتر کھائی جاؤ، اسیں تہانوں شاباش دئی جاواں گے۔ ہور تساں کی کرنا اے؟ تہانوں ایہہ لگا سی خرے ہتھ نہ ملا کے تساں بڑا وڈا معرکہ مار لیا۔ اوہ اسیں لعنت پانے آں تہاڈے اس ناپاک ہتھ دے اتے۔ سانوں کوئی لوڑ اے تہاڈے نال ہتھ ملان دی؟ سانوں کوئی لوڑ نئیں۔ اوہ تے اسیں قانون دے مطابق رول بنیا کہ ہر بندے نے شیک ہینڈ کرنا اے میچ ختم ہون توں بعد، ٹاس ہون توں بعد، تاں ہتھ ملائی دا سی۔ وگرنہ سانوں کوئی لوڑ نئیں موتر پین والی قوم نال ہتھ ملان دی۔ سانوں الحمدللہ رب تے یقین اے، اسیں رب نال ای گلاں کرنیاں نیں۔ تہاڈے جیہیاں نوں اسیں کی جاننے آں؟ مار مار چھتر مرغا نہ بنا دیاں کہ جدن دوبارہ فیر تسیں پاکستان ول نوں ویکھو گے۔ سرسری جیہا میچ جت کے تسیں، دنیاداری جت کے تسیں آہندے او جی اسیں پتہ نئیں کیہڑا معرکہ مار لیا۔ تسیں میچ چھڈو ہاں تے تسیں جنگ کر لو۔